میرے والد محترم شیخ الحدیث مولانا عبد الخالق سلفی کہہ دو رحمت اللہ علیہ، تسی بھول جاندے ہو، تانوں یاد نہیں کہ اج انہوں نے جنازہ پڑھیا نو پورے 2 سال ہو گئے. کنے؟ پورے 2 سال. 14 مارچ 2023 نو والد صاحب اللہ دے حضور پیش ہو گئے تے آج 14 مارچ 2025 سے پورے 2 سال. اور انشاءاللہ انہوں دی سحری دی اذان اور سحری دی اذان تو بعد انہوں دے فکر آخرت تے کہے ہوئے جملے اور اشعار تا حیات نوجوانوں دی زندگی نو بدل دے رہیں گے. جدوں بھی نوجوان اذان سندا ہے اج بھی اندے دل تے اثر ہوندا ہے. کیسی اذان؟ مولانا ظفر اللہ صاحب تشریف لے آئے، داد فتیانے والے قاری عنایت اللہ صاحب، اللہ انہوں نے مکمل تندرستی عطا کرے. اچھی آمین کہہ دو. یا اللہ جتنے بیمار نے سب نو شفاواں دے دے. میرے بھائی عنایت اللہ صاحب اس بات دے شاہد نے، مہمان خانے چ بیٹھے نے، زور دا ٹائم ہے، ابا جی نے اذان دیتی، مولانا ظفر اللہ صاحب انج کرسی تے بیٹھے ہیں، یکدم کھڑے ہو گئے، کہنے لگے اینی پر اثر اذان تے نال کہنے لگے جڑا بندہ ایہو جی سونی اذان سن کے بھی مسجد وچ نہ آوے اندے تو زیادہ بد نصیب ہی کوئی نہیں. اللہ اکبر. بابا جی نے اذان کہنی تے پھر فکری آخرت تے کچھ اشعار کہنے، تینوں یاد نہ قبر اندھیری تہجد دا وقت ہونا تے انج لفظ لفظ سینے چ کھب جانا. اللہ اکبر. اللہ اللہ. میرے والد محترم اور میری امی جان جتھے لیٹے نے اللہ کروڑ رحمتہ نازل فرمائے، اور تہاڈے والدین اگر زندہ نے خدمت کرن دی اللہ توفیق دے، اگر فوت ہو گئے نے اللہ سب دے والدین نو معاف فرمائے. بزرگاں فرمانا تینوں یاد نہ قبر اندھیری کس گل تے ایڈ دلیری اوتھے ماں نہ بیٹھی تیری جو آن کرے دلداری نو چھڈ غیر نبی دی یاری نو پکڑ رسول غفاری نو. اور صحابی دے نے جدوں سامی دے وچ پاون گے، میں اکثر کیا کرنا رکھ یاد قبر دیاں کنداں نو، کر یاد کفن دیا بندانو، چھڑ جانا ہی سن فرزندانو کو لا الہ الا اللہ، کر یاد قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڑ جانا ہی دنیا دے غم شادی نو کو لا الہ الا اللہ. بزرگ فرماندے نے جدوں سامی دے وچ پاون گے، سامی کہندے نے قبر نو، جدوں سامی دے وچ پاون گے اوتھے ملک فرشتے آون گے، او باہوں پکڑ بٹھاون گے، ہن دس حقیقت ساری نو، چھڑ غیر نبی دی یاری نو، آپ پکڑ رسول غفاری نو. دعا کرو اللہ بزرگانو کروٹ کروٹ جنت عطا فرمائے، اور رب کو دعا کریا کر اللہ ساڑھے حصے سے قرآن کر دے.